وعجزت عن نعته أوهام الواصفين سبحان الله ما شاء الله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد اللهم صل على وآله الطيبين الطاهرين المعصومين الصلوات اللهم صل على محمد وآل محمد أما بعد فقد قال الله الجليل في محكم كتابه ومتقن خطابه بسم الله الرحمن الرحيم قل الله خالق كل شيء صلوات اللهم صل على محمد وآل محمد ماه مبارك رمضان ماه بركت سبحان الله سبحان الله ماه مغفرت سبحان ما شاء الله ماه رحمت سبحان ماه ضیافت الهی ما شاء الله ارشاد معصوم ہے کہ ماہ مبارک رمضان اللہ تبارک و تعالی میزبان مومن مہمان سبحان اللہ ما شاء الله بہت خوب مہربان اللہ جیسا کریم فرمایا اگے منحصر مہمان دے اوتے کہ وہ ایسے میزبان تو کتنا استفادہ ایک جملہ ہے معصوم دا کہ مولا نے فرمایا کتنا کم سعادت کم بخت ہے وہ انسان کہ اس دی زندگی وچ ماہ مبارک رمضان آئے گزر جائے اور اس دے گناہ باقی رہے اللہ اکبر اللہ اکبر رحمت الہی دی بہار ماہ رمضان سبحان اللہ سبحان اللہ نزول قرآن مجید دا مہینہ ہے ماہ رمضان سبحان اللہ پوری دنیا وچ جتنے کلام ہیں توجہ تو ہے نا دنیا میں بڑے بڑے عظیم کلام ہیں نہج البلاغہ بے مثل کلام ہے بے شک نہج الفصاحہ پیغمبر اعظم کا کلام بے مثل کلام صحیفہ کاملہ سجادیہ بے مثل کلام ابن طاہر ایک مصنف ہے اس نے کوشش کی تھی کہ دنیا دے بے مثل اور فصاحت و بلاغت تو بھرپور کلام تلاش کرا ابن طاہر آدھے میں کلام تلاش کیتے ہیں دنیا چ بڑے بڑے فصحا گزرے لیکن جدو میں آیا نا نہج البلاغت سمجھ گیا کہ اس تو زیادہ فصیح کلام نہیں ہو سکتا سبحان اللہ ابن طاہر حضرت پھر میں کوشش کی تھی کہ جس طرح مردان چ بے مثل کلام موجود ہیں کیا خواتین بھی کچھ ایسیاں ہیں جنہاں دا کلام بے مثل ہو ماشاءاللہ ابن طاہر حضرت جدو میں ویکھیا نا سیدہ فاطمہ تو زہرا دا خطبہ مخدومہ دے اس خطبے دے ایک ایک لفظ دے اگے بڑے بڑے فصحاء دنیا دیاں گردنہ جھک دیا ہوئے پیغمبر اعظم فرمائے دنیا چ جتنے بھی کلام بے مثل ہیں سید الکلام القرآن
ان تمام کلاماں دا سید و سردار ہے قرآن مجید. حضور اس قرآن دا بھی کوئی سید ہے, کوئی سردار ہے؟ فرمایا ہاں, و سید القرآن سورۃ البقرہ. قرآن مجید دا سید و سردار کون؟ فرمایا سورہ بقرہ. پھر اس سورہ بقرہ دا بھی کوئی سید و سردار ہے؟ فرمایا ہاں, و سید و سورۃ البقرہ آیت الکرسی. اس سورہ بقرہ دا سید و سردار آیت الکرسی کیوں؟ فرمایا اس دے لفظ ویکھو, اللہ لا الہ الا ہو. ماہ رمضان تے یہ گلاں تے بولنا چاہیے. فرمایا یہ تے ہے خدا دی وحدانیت دا اعلان. اس دے بعد خداوند متعال دیاں جنیاں دو صفتاں دا ذکر ہویا ہے, فرمایا تمام صفات خداوندی میں سے انہیں کہتے ہیں ام الصفات, مادر صفات, الحی القیوم. سبحان اللہ, ماشاءاللہ, الحی القیوم. مولا کیوں حی تے دنیا چ ہور لوگ بھی ہیں, جڑا زندہ ہے وہ حی ہے, تسی بھی حی ہو, تہاڈے چ ہر بندہ حی ہے. فرمایا نہیں, تہاڈا حی ہونا الگ ہے, اس دا حی ہونا الگ ہے. اللہ دی ہر صفت مرتبط اور متعلق ہے اس لفظ حی نہ. ستار اس واسطے کہ حی ہے, غفار اس واسطے کہ حی ہے, رازق اس واسطے کہ حی ہے, محیی اس واسطے کہ پہلے حی. ماشاءاللہ, فرمایا دنیا چ حی ہو سکتے مہور, مگر حی دے نال قیوم فقط اور خدا, فقط اور خدا. شرفا عام طور پہ لوگ سوال کر دیں جی قبلہ گھر کو پریشانی ہے, مشکل ہے, تعویذ دیو, ورد پوچھ دیں لوگ, پھر لوگ دس دیں جی فلان چیز پڑھو فلان پڑھو, ساڑھے کوئی پوچھ دیں. اج جناب نو ماہ رمضان دے نا مبارک رات آئیں چک ورد نہ دسا. بسم اللہ, ورد ایسا کہ جس کا راوی علی ابن ابی طالب, اور وہ ورد کرنے والے خود محمد مصطفیٰ. امیر المومنین فرماتے ہیں جنگ بدر دے موقع دے ہوتے میں پیغمبر اعظم دے خیمے چ گیا, وہو ساجد, ویکھیا حضور سجدے دی حالت. مولا فرماتے ہیں ویقول, میں غور کیتا ہے کہ پیغمبر کیڑا ورد فرما رہے ہیں, سنے تو پیغمبر ادنی یا حیو یا قیوم. نعرہ تکبیر, اللہ تسبیح مصطفیٰ دے ہاتھ چے دست مبارک میں تسبیح سرکار ورد فرما رہے ہیں, یا حیو یا قیوم. سائل نے پوچھا یا علی کتنی مرتبہ پیغمبر نے کہا؟ فرمایا تردد تو مرات, جتنی مرتبہ میں گیا دیکھا حضور وہی ورد فرما. زندگی کوئی مشکل آئے, صحت کی مشکل, کاروبار کی مشکل, کسی قسم دی کوئی پریشانی ہوئے, معصوم فرمائے اس پریشانی دی حل دی نیت کر کے نا تسی یا حیو یا قیوم دی تسبیح شروع کرو, خدا تہاڈی پریشانی حل کرو گے. یا علی ابن ابی طالب دی دسیو تسبیح, کائنات دے پیران دی کیا جرات ہے علی دے سامنے؟ یہ تا علی دا نہ ہوئے مت کوئی پیر رہ گیا. دنیا کیا دی ہے جی فلاں بندے نے, ویکھو فضائل او پڑھو جس دے نال عظمت دا ذکر ہو. فضائل او نہ پڑھو کہ جس دے نال توہین ہو جائے. ساڑھے کل پڑھیا ہوا جی وہ کیا نام ہے میں سادات ہی چکو ہندوستان دے بو علی قلندر, ایک کہانی پڑی ہوئی ہے, ممکن ہے گل کسی نو اچھی نہ لگے مگر جو حقیقت ہے میں عرض کر رہی ہوں. دعا کیجیے کہ میں نو علی بناؤ. افسوس ہے ایسی فکر دے,
کوئی بندہ خواہش کرے کہ میں علی بنا ماشاءاللہ علی دے بعد حسن مجتبی خواہش نہ کرے تے ہور کون ہے جڑا خواہش کرے ماشاءاللہ میرے مولا حسن مجتبی نو کسے آکھیا السلام علیکم یا امیر المومنین مرا فرمایا تے جملہ ٹھیک نہیں ہے کہ غلط ہے مولا میں تو امیر المومنین آکھیا فرمایا نہیں اساں بھی معصوم اساں بھی امام مگر کائنات مومنا دا امیر فقط ایک میرا بابا علی اس واسطے دنیا نو پتہ ہی نہیں لوگ جتھے علی دا نعرہ لاؤ تے نال تسی کلندر دا نعرہ لاؤ کلندر علی دے نوکراں چوں ہے علی دے غلاماں جو غلاماں دے نام کدی سرداراں دے برابر نہیں لے جا اوئے اللہ اکبر ماشاءاللہ ماشاءاللہ نعرہ حیدری علی ماشاءاللہ کیا بات جس نو علی دے مالک اشتر نو علی کیا فرمایا کون علی کما کنتو لرسول اللہ مالک اشتر میرے لیے ایسے تھا جیسے میں رسول کے لیے ہائے وفا عظمت پیار محبت اسی اس مالک اشتر دنا علی دے برابر نہیں لین دے تو کلندر دنا علی دے برابر لین دے جزاک اللہ ماشاءاللہ کسی نفی نہیں کر رہا لیکن شریفو حفظ مراتب دنا شیعیت حفظ مراتب دنا شیعیت بنیادی اصول بنیادی جس ادارے جس مذہب جس نہضت جس گروہ میں حفظ مراتب پامال ہونے لگے وہ روح بزوال ہوتا ہے حفظ مراتب کا مطلب کیا ہے جس کا جو مرتبہ ہے اس نو اس کے مطابق منو ماشاءاللہ اس کے مطابق ناراض نہیں ہو گئے ماہ مبارک کہنا تھے میں کہ مجلس دوران تھوڑا جا درس دا ہو جائے حفظ مراتب بنیادی اصول خیال رکھو امیر المومنین اے ماہ مبارک رمضان ساڑے ہر معصوم نے اس مہینے دی آمد دی دعا پڑھی صحیفہ کاملہ اٹھاؤ سید سجاد دی شرفات ابن عبدالحدید مقتزلی نے نہج البلاغہ دی شرح لکھی غیر شیعہ اور نقل کردہ ہے کہ مولا امیر جدو ماہ رمضان آوے تو کیا آدن سب تو پہلے جدو چند ہوئے خیالی ادا اللہ اکبر اللهم انی اسألک خیر هذا الشهر میرا اللہ اس مہینے دیا تمام اچھائیاں دا علی تیرے تو سواگ وفتح ہو اس مہینے دے صدقے سنوں برکت عطا فرما فتح عنایت فرما و رزق ہو اس مہینے دے صدقے پاک رزق عنایت فرما علی علی رزق لین دا درس دے رہا تے کس تو لین دا درس دے ماشاءاللہ اللہ اکبر رزق علی دے صدقے منگ علی دے خالق تو منگ علی دا خالق ضرور دے سی تربیت فرمائیے میرے مولا نے فرمائے ماہ مبارک رمضان صرف ماہ رمضان اس شخص واسطے نہیں کہ جڑا روزہ رکھے اگر کوئی کسی مجبوری دی وجہ تو نہیں رکھ سکتا پر میں یہ نہ سمجھو کہ اون ذمہ داری ادا ہو گئی پر میں ایک شیڈول ایک برنامہ مرتب کرو ماہ رمضان دا کس وقت دعا پڑھنی ہے کس وقت تلاوت کرنی ہے کس لیے تسبیح پڑھنی ہے کس وقت درود پڑھنا ہے ایک صلوات پڑھو بلند آواز اللہم صلی علی محمد وآل محمد لیکن ایک گل یاد رکھو ماہ رمضان اس دے واسطے جنہیں دل وچ علی ہووے روزہ اس واسطے جنہیں دل وچ علی ہووے پیغمبر فرمائے نا جس بندے دے دل وچ میرے بھائی علی دی محبت نہیں تے وہ روزے رکھدا ہے اوہی میں بھکھا بندہ مرد ہے تو انہوں فضائل دی گل پسند نہیں ہے تو میں وقت تبلیغ پہ آ رہا ہوں تکبیر اللہ اکبر رسالت شرفا پیغمبر اعظم فرمائے جدو اینا حضور معراج سلمان فارسی آیا سرکار اپنے بھائی علی دی کو فضائل تے سنو سنن والا سلمان تے سناون والا مصطفیٰ
سرکار نے فرمایا ان اللہ تعالی جعل علی کل رکن من ارکان عرشہ 70,000 سبحان اللہ عرش دے 70,000 رکن تے ہر ہر رکن تے خدا نے 70,000 فرشتہ مقرر فرمائے سبحان اللہ کردے کیا فرمائے لیس لہم تسبیحن ولا عبادہ انہ دی اور کوئی تسبیح تے عبادت نہیں فقط اکو کم خدا نے انہ دے ذمہ لایا ہے سلمان دے سرکار کیڑا کم فرمائے الا دعا لعلی وشیتہ والدعاء علی اعدائہ خدا نے انہ دے ذمہ فقط اکو کم لے صبح و شام لمحہ بلمحہ علی اور علی دے شیعان دے حق کے دعا کرنے انہ دے دشمنہ دے ہر ویلے لعنت نماز پڑھ کے دوجے لوگ پڑھ رہے سانو بھی تو ملنی ایک جملہ میرے ذہن چ آیا اپنے دادا محترم قبلہ دا ماشاءاللہ وہ فرماندے ہیں علی دی ولادت دے علاوہ جڑی بہن عبادت او ہے مردہ واہ واہ بے شک ہے جدوں انہاں دے دل وچ علی دی ولادت ہی نہیں تے عبادت انہاں دی ہے مردہ جس مردے انہاں نو فائدہ نہیں دیتا او تانوں کیا فائدہ دیتا واہ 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 علی واہ ماشاءاللہ تساں اپنا انتظام کرو لوکاں دی نمازاں ویکھ کے اللہ وال کام نہ کرو مولانا فوت ہو گیا امیر حسین صاحب وہ اپنے انداز سادہ سادہ انداز تبلیغ کر دیا کوئی نہ کوئی جملہ فضائل کا نام قبول ہے عبادت انجام دے اللہ اکبر شریف ہو جس جنگ علی حاضر فتح و نصرت حاضر جس جنگ علی غیر حاضر فتح و نصرت غیر حاضر اسی طرح میدان اگر دل علی دی ولا ہووے تے عبادت اوہے زندہ پیغمبر اعظم نے فرمائے شرفا میرے بھائی علی دی محبت دا فائدہ کیا ہے نقصان کیا ہے فرمائے علی دی محبت دا فائدہ یہ ہے پہلے نقصان چلے سا پہلے نقصان فائدہ بعد شرفا فرمائے علی دی محبت دا فائدہ کیا ہے اور نقصان پہلے نقصان سنو سرکار فرمائے جس شخص دے دل وچ علی دی ولا نہیں او جڑی بھی عبادت انجام دیندا ہے قیامت والے دن اس دے منہ تے ماری پے ہے اس دے منہ تے تے نقصان کیا فرمائے اس دا فائدہ اے کہ اگر علی دی محبت دل وچ ہے وت اس نو کوئی گناہ نقصان نہیں دیتا اکبر اے اللہ اکبر اے فائدہ علی دی محبت دل وچ ہوے تے گناہ نقصان نہیں دیندا اور مجلس پڑھ کے تے میں وجا تسی اکو جی ماہ رمضان ہے سمجھ مل گئی چھٹی مول صاحب آ کے علی دی محبت دل تے گناہ نقصان نہیں دیندا فرمایا نہیں نہ اس گل نو سمجھو آیت اللہ شہید مرتضی مطہری رحمت اللہ علیہ دے جملے نو فرمیندے نے ڈھال علی دی محبت زرہ نال مثال دے کے فرما رہے ہیں علی دی محبت پیغمبر اعظم سمجھانا چاہندے ہیں علی دی محبت ہے ایسی شے جس دل وچ علی دی محبت ہوے اوتھے گناہ آ نہیں سکدا کیا فرمائے چاہیے نے وہ اگر انسان سوچے میرے ذہن وچ جھوٹ بولن واسطے دل کر رہا تو سمجھے ذہن کمزور ہے
گناہ تے اگر دل کرتا ہے تو اس کا مطلب ہے زرے اٹھا مضبوط نہیں علی دی محبت والی ہو فقط لطلق لسانی ہے خدا نے تو عظیم بڑھایا ہے اپنی عظمت عظمت عطا کرنے والا خدا مگر اس عظمت دی تحفظ کرنے والا خود مومن ہاں خود مومن فرمایا اعطیت امتی فی شہر رمضان خمسہ پانچ چیزاں خدا نے اس ماہ رمضان صرف میری امت نو دیتے ہیں لم تعطے ہن قبلی میرے تو پہلے کسے امت نو نہیں کیڑی ہاں فرمایا اذا دخل اول لیلۃ جدو پہلی ماہ رمضان دی پہلی شب شروع ہوتی ہے پیغمبر اعظم فرمائے نظر اللہ علیہم اللہ نظر خاص فرمائے میری امت دے روزے دار اے چھوٹی جی شے نہیں اس کی تشریح معصوم فرمائے اللہ دا نظر کرنا عام شے نہیں قرآن وچ دو لفظ استعمال ہوئے ہیں ایک رؤیت ایک نظر الم یعلم بان اللہ یرا کیا نہیں جانتے کہ خدا دیکھ رہا ہے افلا ینظرون الی الابل کیف خلقت کیا نہیں دیکھتے اونٹ کو کس طرح خدا نے خلق کیا یہاں ینظرون وہاں یرا یرا بھی دیکھنا ینظر بھی دیکھنا فرمائے یرا ہے عمومی دیکھنا بازار جانے ہو کوئی شے ویکھیے سارے چیزاں دیکھتے جا رہے ہو مارکیٹ دیکھتے جا رہے ہو اس نوں اتن رؤیت جڑی شے خریدنی ہے اس نوں بر انداز کردے ہو اس نوں جایا اس نوں ہر پاسوں ویکھیا پرکھیا غور و فکر کرنا اس نوں اتن نظر کرنا سبحان اللہ عمومی دیکھنا اس نوں اتن رؤیت پیغمبر اعظم نے فرمائے مومن محب علی روزے دار نو خدا نظر خاص دا مورد کراؤ اللہ اکبر دوسرا فرمائے بِأَنَّ خُلُوفَ أَفْوَاهِهِمْ أَطْيَبُ عِنْدَ اللَّهِ مِنْ رِيحِ الْمِسْكِ کہ روزے دار دے دہن مون دی مہک خدا نو مسک تو بھی زیادہ عزیز اے اللہ اکبر کائنات وچ مسک تو زیادہ کوئی خوشبو نہیں جنہیں تسی مشک کہتے ہو عرب یہ تو سنو مسک کہتے ہیں کہ اس نالوں زیادہ خدا نو عزیز اور افضل ہے اللہ دے نزدیک اللہ اکبر فرمائے اور کیا اللہ تبارک و تعالیٰ اپنے تمام ملائکہ کی ڈیوٹی لگاتا ہے خدا ماہ مبارک رمضان ان الملائکۃ یستغفرون فی لیلہم و نہارہم صبح و شام دن رات لمحہ بلمحہ ہر آن ہر گھڑی روزے دار دے حق وچ ملائکہ استغفار کر سبحان اللہ اکبر ملائکہ استغفار کرتے ہیں روزے دار دے واسطے ان اللہ یامر جنته ان تستغفری ان استغفری وتزینی لعبادی اللہ جنت نو حکم دیندا ہے کہ میرے مومن بندے واسطے روزے دار واسطے اپنے آپ نو آمادہ کر تے جنت تو خود اس دے واسطے استغفار کر سبحان اللہ ماشاءاللہ اللہ اکبر مومن واسطے جنت استغفار کر لیے کائنات دے ذرے ذرے نو خدا حکم دیندا ہے کہ مومن روزے دار واسطے دعا بھی کرے استغفار بھی کرے شرفا ماہ مبارک رمضان دے وچ کل عرض کیتا نا کئی گنا ثواب بڑھ جاندے افطاری دا مطلب اے نہیں کہ کوئی بندہ اگر خرچ نہیں رکھدا زیادہ خرچ نہیں کر سکدا فرمائے نہیں تو نمک نال کسے روزے دار دا روزہ افطار کرا خدا فرمائے میں جنت واجب کر ایک اور شہدہ خاص خیال رکھا کیڑی شے فرمائے تلاش کرو تلاش کوئی ایسا نہ ہوئے ضرورت مند مومن جس کے گھر تک ایسے جائیں بھی ہیں نا کسی جگہ تے دس کھانے ہوں میں افطاری تے کسی مومن دے گھر ایک شے بھی نہ ہوئے میں عرض کرنا نا اپنے تقاریر کے علی ابن ابی طالب نے جدو مالک اشتر کو بھیجیا نا گورنر بنا کے مصر دا تو مولانا فرمائے مالک علی ابن ابی طالب ایک خاص طبقے دی سفارش کر رہے ہیں خاص طبقے دی یا علی کون فرمائے کچھ لوگ ایسے جو تجھے ملنے آئیں گے کچھ لوگ ایسے جو خود آ کے سوال کریں گے علی ابن ابی طالب ان کی سفارش نہیں کر رہا جو خود آ کے تجھ سے مانگیں گے مالک ایک اور طبقہ ہے جسے تو نے خود تلاش کرنا ہے
ہاں اس نے قرآن مجید نے کہا محروم، ایک ہے سائل ایک ہے مستحق. مستحق وہ جسے آپ جان لیتے ہیں کہ یہ استحقاق رکھتا ہے، ضرورت مند ہے. سائل وہ جو آپ سے سوال کرنے آتا ہے. محروم وہ ہے جو مستحق بھی ہو، ضرورت مند بھی ہو، غربت کی وجہ سے کھا نہ سکے اور غیرت کی وجہ سے آ نہ سکے. اے مومن دی ذمہ داری، میرے آقا علی ابن ابی طالب دا لوگ پریشان ہون دے تے جا کے لوگاں کول جانا تے مولوی کول تے پیر کول تے فقیر کول فلاں کول کسے کول جان دی لوڑ نہیں. تربیت زندگی گزارن دی جڑی علی ابن ابی طالب کیتی ہے او اسلوب اپناؤ، او اپناؤ اسلوب شرفا. دعائے کمیل دا ایک جملہ ہے جس سے علی ابن ابی طالب نے دسا ہے کہ اپنے مسائل دے حل واسطے رجوع کس طرف کرنا ہے. ماشاءاللہ ماشاءاللہ. یا من الیہ شکوت احوالی، بہت بڑا جملہ. خداوند متعال دے دربار چلی جاتا ہے، اے او ذات جس کے سامنے میں اپنے احوال کی شکایت کرتا ہوں. اللہ اللہ اللہ، اگر نظام حکومت وچ مشکل ہے تے علی شکایت کرتا ہے اللہ نو، زندگی وچ پریشانی تے شکایت کرتا ہے اللہ. کوئی مشکل آئی ہے شرفا، نماز شب خدا نے تہنوں ایسا ہتھیار عنایت فرمائے، جس بندے نو بھی رزق دی پریشانی ہے نماز شب واسطے مصلی وچ آ کے سجدہ کرے، خدا فرمائے میں تیرے رزق دے دروازے کھولتا. اللہ اکبر. معصوم فرمائے کتنا نادان ہے وہ شخص جلا کسی محتاج تو جا کے مدد ہے، اس مختار تو نہیں مدد. مختار ہے اللہ نو، کسے تو منگن دی اجازت ہے، ضرورت نہیں ہے اللہ نو احتیاج تے نہیں کہ خدا کسے کو منگنا ہے پہلے گڑنا ہے پہلے شمار کرنا ہے. فرمایا نہیں، سب کچھ تیرے واسطے پڑھایا. منگن دا طریقہ سکھ. اللہ دا ذکر سن کے ناراض ہو گئے ہو، ایک صلوات تے پڑھ لو بلند. اس واسطے شرفا خدا تو منگو، اسے دعائے کمیل دے کے جملے دعائے کمیل پڑھو مگر ترجمے نال پڑھو تو پتہ لگے جو تسی آپ کہہ رہے ہو. سنو ہی ترجمے نال تے پڑھو ہی ترجمے نال. شرفا اس دے وچ لوگ آ کے آدن جی دعا ماں تسی مول صاحبان علماء کرام آدے ہو، دعا کرو دعا کرو، دعا تے قبول ہوندی نہیں تے پھر منگیے کس واسطے. کھول دعائے کمیل علی ادن کمیل، جدو تیری دعا ماں قبول نہ ہو میں اسلے اس دے دربار وچ آ اللہم انی اللہم اللہم مغفر لی الذنوب التی تحبس الدعاء، میرا اللہ میرے او گناہ معاف فرما جڑے دعا ماں تیرے تک آمن نہیں دے. اللہ پر میں تھوڑے کوئے گناہ دا اثر ہے. اللہم مغفر لی الذنوب التی تقطع الرجاء، میرے اللہ او گناہ معاف فرما جڑے امیداں ختم کر چکے. امید کا ختم ہونا، اللہ تو مایوس ہونا، اس نو کفر آکھیا گیا. لوگ آدھے جی دعا قبول نہیں ہوندی تیرے گناہاں دی وجہ ہے. خدا رحیم ہے رحمت ہی بھیج دے، فرمائے توڑے گناہ اس نو زحمت بنا چھوڑے. اس واسطے علی فرمائے دعا کرو اللہم مغفر لی الذنوب التی تغیر النعم، میرا اللہ او گناہ معاف فرما جڑے نعمت نو بدل کے زحمت بنا چھوڑے. اللہ اکبر. اللہم مغفر لی الذنوب التی تنزل البلاء، میرا اللہ او گناہ معاف فرما جڑے بلا نازل ہون دا سبب. کس دے واسطے دعا ماں؟ اگر علی دا شیعہ علی دی گل مان کے زندگی علی دی مرضی دے مطابق نہیں گزارے گا تو پھر کون گزارے؟ اللہ اکبر. اسی سارا دن آتے ہیں میں پڑھتا رہا حق کے، اور ایک گل توجہ نال سننا. بسم اللہ. اسی آتے ہیں بھی جنت کی قیمت کیا ہے؟ نعرے صلوات نہیں آتا کو بولو تو صحیح. جنت کی قیمت کیا؟ اعمال صالح دے بعد سب تو بڑی شے کیا جنت کی قیمت؟ علی ابن ابی طالب دی ولا، اس کوئی شک نہیں. لیکن آؤ اج ذرا سارے ماہ رمضان دی اس شب وچ مل کے مولا علی تو پوچھنے ہیں، یا علی جنت دی قیمت کیا ہے؟ میں حیران ہاں میرے مولا دا فرمان پڑھ کے، جے تو پوچھے یا علی جنت دی قیمت کیا ہے، فرمائے التوحید ثمن الجنہ، جنت دی قیمت عقیدہ توحید. سبحان اللہ
نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی محمد و آل محمد صلی اللہ صلی اللہ محمد دوہن درس دے رہے علی ابن ابی طالب جنت دی قیمت علی ابن ابی طالب فرما رہے عقیدہ توحید ہے آگے مثال کہتے ہیں مولا فرمائے تواڈے عقائد دے شناس نامے شناس نامے نو کیا دیو پاسپورٹ شناختی کارڈ ہے اس دا پہلا صفحہ پہلا برگ اس دا نا عقیدہ توحید بے شک اللہ اکبر شرما تسی کسے بارڈر تے جاؤ نہ کسے ایئرپورٹ تے 200 صفحہ ہوئے تھوڑے پاسپورٹ دا تسی پہلا پھاڑ لو تے پھر اس گزرگاہ تو گزر کے دکھاؤ جڑے چوپ بیٹھے ہو شاید گزر ویسا ہے نہیں گزر سکتے کیوں نہیں گزر سکتے انہاں کہنا جی پہلا شناس نامے دا پہلا صفحہ کوئی نہیں تسی آکھو باقی 200 جو ہے وہ دن جی پہلا نہیں تو 200 کسے کم تو پریشان پہ ہوں دیو علی اپنے ابی طالب دی گل سنا رہے ہیں فرمایا توحید سمن الجنہ سمن ادن قیمت نو سمن سے نقط سا میم نون التوحید سمن الجنہ کیوں مولا فرمایا اس واسطے کہ التوحید حیات النفس انسانیت دی زندگی دا نہ عقیدہ توحید سبحان اللہ مولا تو نہیں آج لوگ ایسے بھی چل رہے ہیں جڑے مسلمان نہیں ہیں تے خدا نو نہیں مندے علی فرمایا ہو سکتا ہے کہ آپ اسے چلتا پھرتا دیکھیں اسے زندہ سمجھیں جس کا عقیدہ توحید کمزور ہے وہ علی ابن ابی طالب کی نگاہ میں چلتا پھرتا مردہ ہے توحید القربۃ الوثقی اللہ اکبر شریف ہو تے توحید بھی وہی قبول کرو جڑی علی دے رستے ملے ماشاءاللہ اس تو غلط استفادہ نہ ہو بنے کہ فقط توحید اساں علی آل محمد جڑی توحید سانو سمجھائیے سانو بھی وہ قبول ہے ماشاءاللہ ہاں ہاں جی علی دے دشمن تو توحید سمجھو گے تو کدی کرسی تے بٹھائے گا جی ہاں کدی سونے دی جتی تے کدی چاندی دی جتی تے کدی جہنم وچ پیر ہاں فرمایا نہیں خدا ہو تو اس خدا نو تے جھک نہ جس نو علی جھکدا ہے ماشاءاللہ ماہ مبارک رمضان افطاری دا عرض کیتے بس ایک واقعہ چھوٹا جا افطاری دا سنا چھو جابر بن عبداللہ انصاری تے اس دی بیوی آپس وچ کیتا مشورہ گرمی دا موسم ہے خندق دی کھدائی ہو رہی ہے تے پیغمبر اعظم نو افطاری دی دعوت نہ دیو سبحان اللہ سبحان اللہ اللہ بیوی آ کے نا تے جابر دا گل تے بڑی ٹھیک ہی تھی ہے تو تے گھر وچ سامان چکا ہے اس دی بیوی آ دیے جی ایک سا گندم اللہ ایک سا ہوندا ہے 3.5 کلو 3.25 کلو تے ایک بکرا ہے آدھے ٹھیک ہے تو آٹا تیار کر بکرا ذبح کیتا ہے کھانا بنا میں ہونے والی کہ سرکار نو دعوت دینا جابر آیا ہے سرکار روزے نال سوتے ہوئے چادر لحاف اوڑھے ہوئے دھوپ تمازت آفتاب دی وجہ تو جابر نے آ کے پیر دبایا سرکار دی اکھ کھلی جابر کیویں ہے سرکار اج افطاری دی دعوت قبول فرمیسو عجیب جملہ تاریخ نے لکھے کتاب دے لفظ مسکرا کے عالمین دی رحمت فرمائے جابر اج تک میں کسے مومن دی دعوت رد کیتا یاد رکھو جدو کوئی مومن دعوت کر دے نخرہ نہیں کہ اس دی حیثیت کیا ہے تے فلان دی حیثیت کیا ہے معاویہ دے دربار سامنے معاویہ نے ویکھے بیٹھے زراور بن حمزہ پہلے اٹھایا ایک بندے نو اس اٹھ کے ابو سفیان دی تعریف کیتی ہے کسے اٹھ کے معاویہ دی کیتی ہے کسے کہیں دی کیتی ہے زرار نو ویکھ کے دے زرار تو جو علی دے منن والا ہے ذرا علی دے فضائل تے سنا اے کون آکھ رہا ہے معاویہ جان کے اس نو چھڑ کے دے تو جو علی دا شیعہ بیٹھا ہے صف لی علی جان زرار کھڑا ہو علی دے فضائل سنا زرار اس دے پاسے ویکھ کے دے عفنی مجھے معاف رکھ تیرا دربار کو جا میرا سردار کو جا زرار کیوں نہیں سنے دا عفنی مجھے معاف رکھ کیوں نہیں سناتا
ਅਦੇ ਅਲੀ ਦੇ ਜ਼ਿਕਰ ਵਾਸਤੇ ਜਗ੍ਹਾ ਵੀ ਵੈਸੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਜਗ੍ਹਾ ਪਾਕ ਹੋਵੇ, ਮਾਹੌਲ ਪਾਕੀਜ਼ਾ ਹੋਵੇ, ਸਮਾਤਾਂ ਪਾਕੀਜ਼ਾ ਹੋਵੇ, ਜਿਸ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਸ਼ਰਾਬ ਆਵੇ ਮਤ ਉਸ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਆਵੇ ਤੇ ਜ਼ੁਲਮ ਹੈ ਅਲੀ। ਹਾਂ ਹਰਾਮ ਖੋਰ ਦਾ ਕਿਆ ਵਾਸਤਾ ਅਲੀ ਆਪਣੇ ਅਬੀ ਤਾਲਿਬ ਨਾਲ, ਝੂਠੇ ਬੰਦੇ ਦਾ ਕਿਆ ਤਾਲੁਕ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨਾਲ। ہمارا شیعہ وہ ہے جس کی زبان اور منہ حرام سے پاک ہو، خلوت بھی پاک ہو۔ علی علی کیا مطلب، ایک تولے دی زبان چھوٹی جی علی علی کرے، اتنا بڑا جسم علی دے فرمان دی مخالفت کرے، اپنے آپ نو دھوکے چ نہ۔ علی فرمایا انت ہے وہ شخص جڑا عبادت خدا نہیں کرتا، اچھے عمل نہیں کرتا، اور امید رکھتا ہے کہ علی مینوں جنت لے رہے سی۔ شریفو الفضل ما شہدت به الاعداء، فضیلت اس نو ہے جڑی دشمن دی زبان تو جاری ہو گئی۔ منت کی تھی، سارا خطبہ نہیں سنے دا زرار دا، خطبہ پڑھتے پڑھتے جڑی گل میں کی تھی نا کسی دی دعوت، زرار علی دے فضائل پڑھتا پڑھتا، کون واللہ بعید المدا شدید القوا یقول فصلا ویحکم عدلا یتفجر العلم من جوان بہی وتنتق الحکمت من لسانہ۔ یعجبہ من اللباس ما قصر ومن الطعام ما خشع۔ خدا دی قسم علی تیری تے میری فکر تو بہت بلند، علی سڑے فکران تو بلند۔ اللہ اکبر، ہر ذہن دا کم نہیں کہ علی نو سوچے، اس واسطے کہ علی تیرا تے میرا بنایا ہویا علی نہیں، علی اس علی الاعلا دا بنایا ہویا علی۔ کون اللہ ہے، کون کرے زرار جیسا جلید القدر صحابی، اے اللہ اکبر، اے کون اللہ ہے بعید المدا، خدا دی قسم علی سڑے فکران تو بلند تھا، شدید القوا علی جیسا قوی اور قوت والا شجاع میں اج تک ڈٹھا نہیں۔ اے شرفا اپنی زبان دا کتنا تحفظ کرو علی والے، زرار دے یقول فصلن، علی نے زندگی اچ جو کلمہ جدا آکھیا ہے حق اور باطل نو جدا، یحکم عدلا، جدا بھی علی نے کوئی فیصلہ کیتا ہے عین عدالت، یجیبنا اذا سالنا، ہو جدم بھی اسا سوال کیتے علی جواب دیتے، ویعتینا اذا دعونا، ہو جدم بھی دعوت دیتی ہے علی، یہ نہیں ویکھیا جو غریب ہے یا امیر، علی آ گیا۔ اے اللہ اکبر، اج ساڈے کول ماحول ایتھے ہووے نہ ہووے ہر پاسے بنیا ہے، اس جگہ تے نہیں بیٹھنا، اے فلاں صاحب دی نشست ہے تے فلاں صاحب دی سیٹ ہے تے اس گلاس وچ پانی نہیں پینا تے اس وچ نہیں پینا۔ اگر کسی کا پس خوردہ کسی کا جھوٹا پیے تو جی جراثیم ہے، نیو لائٹ زمانہ ہے نا جی، جراثیم ہے جی، بیماریاں پھیل دیں۔ میں اگلا ماں تیرے نیو لائٹ زمانے نو جدو بانی شریعت، رسول اللہ فرمائے سقر المؤمن شفاء، مؤمن دے جھوٹے شفاء ہے، مومن دے جھوٹے شفاء ہے۔ لوگ آدھیں جی او پتہ نہیں ہون لفظ میرے ذہنے تے نہیں آ رہے، جی رشتے آپس سے رشتے داریاں نہ کرو، ہاں بیماریاں پھیل دیا فلاں پھیل دیا۔ میں مولا علی فرماوے، پیغمبر اعظم فرمائے صلت الارحام دا ایک حصہ ہے، اپنے خاندان وچ اور قریبیاں وچ رشتہ داری بڑھاؤ۔ اے مومن دے صفات کا دسا ہے، فرمائے مومن دے صفات ہے نا توبہ تو اذا اذنے کا، جدو گناہ ہوے تو توبہ وچ جلدی کرے، اس دے وچ ایک شرط تزویج البنت اذا بلغت، جدو بیٹیاں جوان ہوویں تے اے نہ ویندے رہو کہ کوئی امیر ملے تے رشتہ کرے،
ایک سوال کرو بلند آواز اللہم صلی علی محمد والے گل اور پاسے چلی گئی جابر نے دعوت کی تھی پیغمبر اعظم اٹھے ہزار بندہ خندق دی کھدائی کر رہے ہیں فرمیندن عمر کا سنو آج میرے جابر دی دعوت دے تجھا سارے باقی علماء مختصر کر رہے ہیں وقت نہیں ہیں سارے ہیں جنہوں نے جابر دی دعوت ہے ہزار بندہ نال تسی تے واہ واہ کر رہے ہو تے جابر کو پتہ ہے جس دے گھر 3 کلو اٹا ہے گندوں میں تے ہزار بندہ ہیں جابر ٹرد ہے ایک قدم اگے تے 6 پیچھے جدو گھر آیا بیوی اس دے چہرے نو ویکھیا جابر پیغمبر نے دعوت قبول نہیں کی ادے کر لئیے ہوں کہ اگر پیغمبر دعوت قبول کی تھی تو مسکرانے چہرے نہ لاوے نا کتاب والے لفظ لکھے نو دے ہائی تے عورت تھی عورت مگر تھی دانا تے عقل ایسی شے نہیں جڑی ہر کسی کول ہوے بندے اپنے آپ کو بڑے بڑے بندے عقیل سمجھتے ہیں آپ فرمائے قیمت المرء ما یحسن ہو پتا اسے لگتا ہے جو اس دے اندر مبلغ علمی کتنا ہے جدو بولتا ہے اس واسطے فرمائے میں تو بڑے بڑے بندے اپنے آپ کو عقیل سمجھتے ہیں عقل ہر کسی کو نہیں ہوتی اس کی بیوی اس کے پاس ویک کیا دے تو پریشان کیوں اسے کہ پریشان کیویں نہ ہوا 3 کلو گندوں میں چھوٹے جہاں گھر رہے مختصر جیاں سینے تے سرکار نے اٹھ کے ہزار بندے نو آکھیا ہے میرے جابر دی دعوت ہے تساں سارے چلنا ہے تے پریشان آ مختصر ڈیوڑی ہے مختصر جیاں سینے بیٹھے سان کی تھاں کھوے سان کے اے اللہ اکبر اس دی بیوی ویکھ کے دے جابر جدوں تو دعوت دتی ہے سرکار نو اے دسیا ہاں کہ میرا کتنا مال ہے آدھے ہاں یہ تو دسایا ہو سکے جا پھر جو سرکار نو دس کے آیا ہے تو اپنے لفظائیں میں ترجمہ ہی میں کرا وہ دیا وقتے نو گھبراون دی کیڑی لوڑے لنگر جانے تو سرکار جو عالمین دی رحمت نو تو اپنا مال دس ہے تیری پریشانی کوئی نہیں اے سرکار آگے جی ہزار بندہ نال جا پھر صاحب بارو کھڑنے انتظار ہے جا پھر اپنا گھر بکھا عالمین دی رحمت سہنے خانہ چین روایت دے جملے چرفا ذمہ داری دے فکرے درمیان اچ کھڑے ہو کے سرکار نے سجے کھبے سامنے پیچھے اشارہ کیتا سہن وسیع ہو سبحان اللہ ہزار بندہ جدو بیٹھ گیا جابر کھانا تیار ہو گیا جی سرکار فرمانے بیوی نو آگ تازی روٹی لا کے میں محمد دے ہاتھ جابر میرے بھائی علی نو بلا جدو علی ابن ابی طالب میرے مولا تشریف لے ان فرمیں یا علی سالم تو سن تقسیم کر شرافہ سارے دن دے روزے نال اس تو زیادہ داد دی توقع میں کرتا ہی نہیں تو تو زحمت نہیں دیتا اہم یا علی سالم پیدا آتے ہر ہر بندے ہر روزے دار دے برتنے چے ایک ایک دستی بھی رکھ دا اللہ اکبر اللہ اکبر ہے اتے کپڑا پایا ہوئے ہوں میں تھوڑے تو سوال کراں تے گل ختم کر آخری جملہ آپ دسو شریف ازادارو روزے دارو پاکیزہ محفل نمازی مومنین اے لوگ ادن جی کیویں پورا ہویا میں تاں تسی آپ دسو جے تے روٹی نبی دے وے سالن علی دے وے تے برکت او ذات تے جلی دے وے جابر کتنا خرچہ ہویا تھا سرکار سالانی ہمیں تے اٹھا ہی ہمیں موجود ہیں تو اللہ دے نام تے خرچ کر دیمن والا خدا فرمائے دے تیرے رزق وچ بھی برکت میں دے سو بہو محنت ہری دی انتیاں شریف ہو اللہ اکبر زینب و کلثوم دی یتیمی دے دے اللہ شریفو نجف میں زیارات تے گیا تے طلبہ کرام علماء نے ایک واقعہ سنایا ہے 2-3 سال پہلے دی گل ہے ایک بندہ آیا مولا امیر دے روزے تے اس کی کوئی دعا ہے جذباتی مومن اپنی دعاواں منگدا رہا ہے یا علی اللہ دے دربار تیرا بڑا مقام ہے میری دعا منظور کرا اچانک جذبات جو شخص آیا ہے نا تے اس روزے دی جالی پکڑی ہے
روکیا دے یا علی زینب دی چادر دے اے اللہ اکبر. علماء کرام تے دس دیانے کہ اہل علم نال درس پڑھا رہے ہیں, انہوں نے درس چھوڑ دیتا ہے, قریب ہے اس کے کندھے تے ہاتھ رکھتے ہیں. اد نواب تے خدا اپنی دعا مانگ علی تکلیف کرا ہو اے علی دی روح نو اذیت نہ دے اللہ شرفا. کائنات تا بہت بڑا مظلوم ہے میرے مولا علی. روایت دے جملے ہیں جو ایک دن مولا گھر وچ واپس آئے, جناب سیدہ دا پاسا زخمی ہو چکا, بستر تو زہرا نہیں اٹھ سکتی. بی بی نے ویکھیا علی گھر دے دروازے تو داخل ہوئے نال ہی مٹی تے بہ گیا. علی دا یہ انداز ویکھ کے زہرا نو شکست پہلو بھول گئے. مخدومہ اٹھ کے روایت دے جملے نے بڑی اوکھی اٹھی ہے زہرا, دیوار دا سہارا لے کے میرے مولا کے قریب آ کے تے مخدومہ زمین تے بیٹھ گیا. ویکھ کیا دیا ہے قتال عرب علی, اے اشجع الناس والعرب علی, تیرے جیسا شجاع تے ایک مٹی تے بہ گیا. اے اللہ اکبر. یا علی میں سنے لوگ تم سلام نہیں کرتے. رو کے علی ادے زہرا گل اتنی نہیں, گل ود گئی ہے, ہن میں سلام کرنا لوگ جواب دے. میں سلام کرنا لوگ میں جواب نہیں دے. اللہ شریف ہو جدو کوفے دے وچ شاہی ہے نا میرے مولا علی دی, تے بھیجے حسن و حسین ونجو بھیڑن لے آو. روایت دے جملے ان جدو جناب و کلثوم پہلی دفعہ کوفے دے شہر داخل ہو, کوفے دے باہر کافلہ رکے, وقت نہیں زیادہ مفصل ہے, کوفے دے باہر جدو کافلہ رکے نا تے مولا حسن مجتبہ آئے, بابا کس وقت شہر داخل ہونا ہے؟ فرمیدن فی اللیل علی آنکھے حسن رات دیوے لے لیا, حسن مولا پوچھ دن بابا تے دن دا کیوں نہیں آونا, روکیا دن حسن لال میری زینب کدی بازار نہیں ویکھی, میں علی برداشت نہیں کریں دا جو دن دے ٹائم زینب بازار آوے. چلی وہ روایت دے جملے مولا بصدر بازار دے دروازے تے آئے, دھیاں دا استقبال کیتے, جدا بازار اچ داخل ہوئے ایک جگہ تے سواریاں روکیاں ہیں, فرمیدن زینب پہچانے کوفے دا صدر بازار, ایک کوفے دا فلا موڑ فلا چوک, بی بیاں دی بابا اے پتراں نو دسے وے دن دھیاں نو کیوں دسے دیو, رو کے فرمیدن زینب متا کوئی ایسا وقت آوے تینو کوفے آمنا پوے. اجرکم اللہ و شریف ازادارو, میرے مولا علی سن دے راندے ہو شہادت دے جملے جو مسجد چائے علی, ذرب لگی علی نو شریفہ, لیکن ذکر چک فکر دی گل سمجھی کرو, روا حسن مولا جدا انتے بابے نو چاون لگن, مولا فرمیدن حسن میں کو بعد چاویں پہلے نماز پڑھا, میں ادا میں قربان حسن دے حوصلے تو علی جیاں بابا زخمی ہوئے, حسن نماز کھڑا پڑے اجرکم اللہ شریف ہو. چند لمحے گزرے آئے جو پتہ لگائے ابن ملجم گرفتار ہو گئے, ہن تانو نال ملا کے میاں نا یا علی قاتل انہاں دے پکڑے وے نے جنہاں دا کوئی وارث ہوئے, مولا ایک قاتلہ اے
ایک ذرا بھائی چلی وہ کوئی تسلیاں دینا کوئی سہارا دینا یا علی سانو ایک اور غریب یاد آیا جدا کربلا ایک قاتل نا او جدی جو مرضی آدھی آئی او ظلم کرے نا اجرو کو مل اللہ اجرو کو مل اللہ شریف ہو جدو گھر رائن مولا روایت دے جملے صحابی رومن لگن تے علی تسلیاں دیتیاں رب جدو بیٹے رومن لگن علی تسلیاں دینا حسن رومن لگیا دے حسن لال تو نہ رو تینو زہر ملنی ہے روایت دے جملے دے حسین تو کیوں رو دے میں کو عزت نال دفن کرنا نے او تیری لاش ترے دینا دے دھپت رانی ہے اجرو کو مل اللہ شریف ہو میں کہ پتراں نو تسلیاں دیندا رہے روایت دے جملے جدا گھر رہن پر میں دن میں علی نو اتھاں لٹاؤ جتھے میں نماز پڑھدا اے جدا اس کمرے وچ آئے نا تے دھیاں غریب آئیاں اے شرفا صحابی روندے آئے نا تسلیاں دین دے آئے جدو پتر رو دے آئے تالی تسلیاں دین دا روایات آدھیے جدہ زینب رون لگیے اونا لی تسلیاں نہیں دیتیا پرون لگ علی بلند آواز چرو وڑا شروع کی در آیت اللہ دست غیب شیرازی فرمے دین علی آکھے زینب میرا دل حد میں نو قرآن سنا جد علی آکھے قرآن سنا زینب عالیہ نے سورہ مریم دی تلاوت شروع کی دیئے زینب قرآن پڑھ دی رہیے علی بلند آواز چرو در شرفا اچانک تلاوت کرے نیا زینب چپ کر گئی ہے پوچھ دینا زینب قرآن کیوں نہیں پڑھ دی آدھی بابا میری مجبوری ہے بابا گھر ہاشمی جوان چل دے ودے انہ دے سامنے میں قرآن نہیں پڑھ سکتی شریفوں تو ساتھ سن چھوڑے علی موت ماتم کیتا ہے آدھا زینب آج ہاشمیاں دے سامنے قرآن نہیں پڑھ دی شرابی دے سامنے خطبے کی میں